اللہ میرے محترم بھائیو، بخاری شریف کی ایک اور روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے صحابہ جڑا بندہ فجر دے ٹائم جماعت دے نال نماز نہیں پڑھتا، ادھروں سورج چڑھ گیا ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ایسے بندے دے کان دے اندر اللہ دی طرفوں شیطان جڑا ہے او دے کان اندر پیشاب کر دیندا ہے۔ جڑا انسان فجر دی نماز مسجد جا کے جماعت دے نال نہیں پڑھدا، فرمایا او دے کان دے اندر شیطان پیشاب کر دیندا ہے، چاہے ہن کوئی ایم پی ہوئے، چاہے کوئی ایم این اے ہوئے، چاہے کوئی پنڈ دا لمبڑدار چودھری ہوئے، چاہے کوئی ڈاکٹر کوئی سائنسدان ہوئے، چاہے کوئی ٹیچر ہوئے، میرے محترم بھائیو میرے نبی دا فرمان ہے، فرمایا جڑا بندہ فجر دی نماز جماعت دے نال نہیں پڑھدا، ستا رہندا ہے، فرمایا او دے کان دے اندر شیطان پیشاب کر دیندا ہے۔ اکبر اللہ میرے محترم بھائیو، علامہ ابن باز رحمت اللہ علیہ انہاں دے کولوں کسی سوال کیتا، اے علامہ صاحب سانو دسو نا، ایک بندہ رات نو لیٹ ستا ہے تے اگر لیٹ سون تو بعد صبح دیر نال اٹھیا ہے او دے بارے تہاڈا کی خیال ہے؟ علامہ ابن باز رحمت اللہ علیہ فرماندے نے جدوں جاگ آئی ہے اودوں نماز ادا کر لے، جدوں جاگ آئی اودوں نماز پڑھ لے۔ دوسرا سوال کیتا گیا، اے علامہ ابن باز رحمت اللہ علیہ جی، ایک بندہ رات نو سوندا ہے تے گھر والیاں نو کہہ کے سوندا ہے جی مینوں 9 بجے تو پہلو اٹھانا، مینوں 7 بجے تو پہلو اٹھانا نہیں۔ علامہ ابن باز رحمت اللہ علیہ فرماندے نے ایسا انسان جڑا ہے اگر رات نو ستیاں موت آ جائے ایسے بندے نو، علامہ ابن باز رحمت اللہ علیہ فرماندے نے ایسے بندے دا شمار قارون دے نال ہوئے گا، فرعون دے نال ہوئے گا تے بے نمازاں دے نال ہوئے گا۔ اسی سونے ہیں نا رات نو اپنی والدہ نو، اپنی بہناں نو، بھراواں نو، باپ نو کہہ کے سونے ہیں ابھی 7 بجے تو پہلو مینوں اٹھانا نہیں۔ میرے محترم بھائیو اگر ستیاں پہ موت آ گئی تے علامہ ابن باز رحمت اللہ علیہ فرماتے ہیں ایسے انسان دا شمار بے نمازاں دے اندر ہوئے گا۔